نحمده ونسلم ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا. صدق اللہ العظیم. اللہ تبارک و تعالی نے سورۃ الکہف دی ابتدائی آیات کے اندر جو بطور تمہید ذکر کیتی ہیں، پہلی آیت مبارکہ سابقہ درس قرآن مجید کے اندر گزر چکی ہے کہ جس کے اندر اللہ تبارک و تعالی نے نبی کریم صلی اللہ علیہ وسلم جو قرآن مجید نازل کیتا اور اس تے بارے دسا کہ وَلَمْ يَجْعَلْ لَهُ عِوَجًا، اس کے اندر کسی قسم دی کجروی نہیں. اس آیت مبارکہ کے اندر اللہ رب العالمین نے فرمایا یہ بالکل سیدھی کتاب ہے، قیماً مضبوط عضو دلائل دے، قیماً مضبوط عضو اپنے مسئلہ توحید کے اندر یا مسئلہ رسالت اور مسئلہ قیامت کے اندر یا مطلقاً جو بھی مسائل اس قرآن کے اندر بیان کیتے گئے ہیں انہاں سارا دے اندر مضبوط ہے. تو لہذا جڑا بندہ اس مضبوط دلائل والی کتاب نو چھوڑ دے سی تو وہ اپنے واسطے عذاب دا انتظار کرے، اور جڑا بندہ اس کتاب نو من گھن سی اس واسطے خوشخبری اور انعام دا ذکر ہے، اور وہ آخرت کے اندر جنت دی تیاری کرے. انشاءاللہ میں اللہ رب العالمین اس بندے نو جنت دے اندر مستقر اور ٹھکانہ نصیب فرمائے. تو ہن اللہ رب العالمین نے کیا ارشاد فرمائے، توجہ کرنا. فرمایا قیما لینذر بأسا شدیدا، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگاں نو دسا دیو قیما، بڑی سدھی کتاب ہے، بڑی مضبوط کتاب ہے. اللہ میرے اللہ رب العالمین نے یہ پارا سورۃ بنی اسرائیل دی ابتدا دے اندر کے فرمایا، میرے اللہ کریم فرماتے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم. اور لوگوں بے شک قرآن مجید یہدی للتی ہدایت کریں دیے، راہ دکھیں دیے اس راہ دی طرف، ہی اقوم جڑا مضبوط ہوندے تے سدھا ہوندے. تے وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ، تے خوشخبری سنا دیو، اساں سنائے خوشخبری انہاں لوگاں نو جڑے ایمان لے آئے، جڑے قرآن دوتے چل کے جنہاں نے قرآن دا مسئلہ من لیا، قرآن دی گل من لئے، اکھیاں بند کر کے اپنے جسم تے وجود تے چہرے نو جھکا کے قرآن نو من کے چل پین. تے فرمایا الذین یعملون الصالحات،
او لوگ عمل بھی زندگی دے اندر نیک کریں دے رہے. میں اللہ رب العالمین انہاں لوگاں واسطے اعلان کریندا پیاں ان لہم اجرا کبیرا، بے شک انہاں لوگاں واسطے اجر بہت وڈا ہے. مثلا اس دی مثال لیواں، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ایمان تو بعد عمل صالح کرے دے تے ایمان تے موحد ہون تو بعد جس بندے نے صرف سبحان اللہ آکھے چا، اللہ کریم جنت دے اندر اس واسطے ایک درخت لیندن چا تے فرمایا اس درخت دا سایہ اتنا ہوندا ہے کہ اگر 500 سال عربی گھوڑا دوڑدا رہے تا اس دا سایہ ختم نہ ہو سی. اس واسطے تا میں ایک مثال بیان کیتی ہے، بلکہ اللہ دے دربار جتا انہاں قیداں دی کوئی پابندی کوئی نہیں. فرمایا ان لہم اجرا کبیرا، انہاں واسطے بہت وڈا اجر ہونے. اجرن جو تے بھی تنوین ہے، کبیرن جو تے بھی تنوین ہے، دوہائیں تعظیم پیاں دسنیاں کہ بہت وڈا انعام ہونے. تے جڑی میں خطبے دے اندر آیت بیان کیتی ہے، اللہ رب العالمین اس دے بارے فرمائے دین قیمن، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اس قرآن دے ذریعے دے نال تسا لوگاں نو ڈراونا ہے جڑا نہ منے دا مسئلہ عذاب باسن شدیدن، سخت عذاب دے کولو من لدن جڑا اللہ دے طرف آن والا ہے انہاں قوماں دے تے جڑے کافر ہیں، انہاں لوگاں دے تے جڑے شرک کریں دین. تے فرمایا جنہاں لوگاں نے قرآن دا مسئلہ من کے مضبوطی نال اپنا کے دے وَيُبَشِّرَ الْمُؤْمِنِينَ، خوش خبری مومن لوگاں واسطے الذین یعملون الصالحات. یہ سورۃ کہف دے اندر بھی اللہ نے یہ انداز بیان کیتا ہے. فرمایا نیک عمل کریں نے تے ان لہم اجرا حسنا، انہاں واسطے اجر ہونے بہت اچھا بہت بہتر اجر عطا کرنے، بندے دے گمان وچ کوئی نہ ہو سی. تے فرمایا ماکثین فیہ ابدا، اس جنت دے اندر ہمیشہ ہمیشہ راسن. تے ابتدائی آیت دے اندر لفظ قیما لینذر، اللہ کان ڈراونا سخت عذاب کولو. اس آیت مبارکہ دے اندر میرے اللہ کریم نے فرمایا ہاں انہاں لوگاں نو ڈراونا وینذر الذین قالوا اتخذ اللہ ولدا، انہاں نو ڈراونا کہ جنہاں نے آکھے قالوا اتخذ اللہ ولدا، اللہ نے اولاد بنا کے دیے، اللہ دے لاڈلے ہیں، اللہ دے نبیاں تے ولیاں نو اللہ دی ذات و صفات دے اندر شریک چکیتا ہے. فرمایا انہوں تے میرے دوستو بھائیو 16واں پارہ تے سورۃ مریم دے اندر میرے اللہ رب العالمین نے کیا ارشاد فرمایا، جنہاں لوگاں نے یہ گل کیتی ہے کہ اللہ نے اپنے نئے بنائے ہوئے نا، اللہ کریم نے اپنے اولاد بنائی ہوئی ہے. اللہ اللہ یہ تا بہت بڑا جملہ ہے، یہ سارے زبان دے اندر چاہدن جی تا اللہ لے یہ تا پہنچے ہوئے نا، یہ تا اللہ تو ہر گل ملا گن، اللہ انہاں تو مجبور ہے، اللہ انہاں دی ہر گل منے دے کہ کیوں جو انہاں نے محنتاں کیتی ہوئے اور یہ اللہ دے اللہ دے. نہیں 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 میرے دوستو بھائیو، اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا جنہاں لوگاں نے جملہ کہ وہ دی تردید کریں جو میرے اللہ کریم نے ارشاد فرمایا. اللہ کریم فرمائے دے وقالوا اتخذ الرحمن ولدا، جنہاں لوگاں نے آکھے رحمان نے ولد بڑھا گئے، رحمان دی اولاد ہے. فرمایا لقد شئتم
شيئا ادا او تب وڈی باری گل وائنو بہت بری بات گھڑ گئی دین اللہ کریم جو تے فرمایا اس شرکیہ جملے دی وجہ تو زمین و آسمان دے اندر کے حالاتوں دیے فرمایا تقاد السماوات یتفطرن منہ آسمانوں پھٹ پڑن دے قریب ہو ویندے تقاد السماوات جل لوگ اللہ دا شریک بنے دن آسمان آدم پھٹ ونیا وتنشق الارض تے زمین آدینو کہ میں بھی اپنے آپ نو پھٹا دیوا ٹوٹے ٹوٹے ہو ونیا وتخر الجبال حدا تے پہاڑا دن اللہ اساں گر کے ڈھاندے ہیں اتنا خوف آوے پہاڑا دے اندر ریزہ ریزہ ہو کے روئی دی طرح اڑنا چاندن کیوں جو اے کوئی عام گل نہیں بلکہ کیوں اے فرمایا دعو للرحمن ولدا لوگاں گل کی تھی کہ جی رحمان اپنے ہستے اولاد رکھیں دے میرے دوستو بھائیو شرک کرنا بہت گناہ ہے اللہ کریم نے اس اصحاب کاف تے ذوالقرنین بادشاہ دے واقعے دے اندر اس تمہید دے اندر ایک گل کی تھی تے دوستو اللہ کریم فرمیندے نے ما لہم بہ من علم سورۃ کاف فرمایا ما لہم بہ من علم اے جڑے لوگ اللہ دا شریک شا بنے دن نہ انہاں دے کولوں نہ قرآن دی دلیل ہے نہ کوئی عقلی دلیل ہے ولا لآبائہم تے نہ انہاں دے پیو ڈاڈا دے کولوں کوئی دلیل ہے کبرت کلمة تخرج من افواہہم ان یقولون الا کذبا یہ اپنے منہ دے وچوں بہت بھاری جملے آدھے یعنی شرک والے تے فرمایا انہاں دی منہ دی بڑا سے انہاں دے شرک کرن دے نال انہاں نو کوئی فائدہ نہیں ہوندا تے اللہ دی توحید دے اندر بھی کوئی خلل نہیں آندا ان یقولون الا کذبا مگر جو کو جا دن سارا نرے دنرا جھوٹے تو دوستو بھائیو اللہ رب العالمین اس قرآن مجید کے اندر ارشاد فرما چھوڑے کہ جی میں اللہ رب العالمین ہر قسم دے شریکہ کے عیباں تو پاکاں تو لہذا میں اللہ رب العالمین نو وحدہ لا شریک سمجھو اور قرآن مجید تا ہر مسئلہ ہر گل قرآن دی منو اللہ کو دعا اللہ آسان ہوئی قرآن و سنت مطابق صحیح عقیدہ اور صحیح عمل توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین